اللہ تے دے رسول نے کھتا کا بچایا ہن میں بھی آ گیا تے تساں بھی ہاتھ بلند کر کے کہو ذرا سبحان اللہ۔ میں ایک کلام دے دو شعر تے اپنے بھائی دے مائک حوالے تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے۔ اے ساؤنڈ والے بھائی کتنے نے؟ تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے، سارے عروج آپ دے قدماں تے مک گئے۔ اللہ نے آکھیا بھلاں نو تانوں میں کی دیواں، سارے رنگ یار دے ہونٹاں تے مک گئے۔ زلفاں مدنی دیا سونا نے بھائی اگر بات سونے نے تو مہربانی اندر تشریف لے آؤ کتنے نے زلفاں ہاتھ بلند کر کے بولتے ہیں کہ زلفاں مدنی دیا طریقیاں دے فاصلے زلفاں تے مک گئے، سارے عروج آپ دے ہوٹھاں تے مک گئے۔ اللہ نے آکھیا بھلاں نو تانوں میں کی دیواں، سارے رنگ یار دے ہوٹھاں تے مک گئے۔ کل جاون تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا بولو یار بولو یار بولو سرکار کی آمد آپ دے رہے بولو یار ہاتھ بلند کر کے بول زلفاں مدنی دیا زلفاں سونے سید دی زلفاں کی نظر، سونے سید دے قدماں دے ہاتھ، سونے سید پاک کی زیارت کرو۔ زلفاں مدنی دیا کہ زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا پھر بنا کیسے کوئی چاند کو تکتا ہوگا۔ اما حلیمہ تو بتا تو نے تو دیکھا ہوگا کیسے محبوب میرا تجھ سے لپٹتا ہوگا کہ زلف سرکار سے جب چہرہ نکلتا ہوگا۔ زلفاں مدنی دیا کھل جاون تے نازل ہوندے قرآن زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا حضور میرا تقوی تھوڑی دی کوئی کو کھول دے اداس دے دے تو سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، اسما بٹیاں الحمدللہ اللہ رب العزت نے اس پینڈ کو بڑی عزت دیتی۔ اے مسجد پہلو جڑی سی میں اوتھے بھی پڑھ کے گیا تے ہن ویکھو اللہ نے کتنی رونق لائی۔ اے سارے حضور دے میلاد دے صدقہ ملیا۔ آپ نے میلاد مناؤندے ہو، میں بھی میلاد منایا، کل کائنات نے میلاد منایا۔ یہ کیسے منایا؟ حضور نے کیڑی کرو مہربانی جناب، بہت شکریہ تہاڈی محبت کہ مکے پاک دی دھرتی نو غسل دے کے اگر جنتا دا چھڑکیا رب نے کملی والے نو جیویں چاہیا قسم رب دی اوویں بنایا رب نے، اتے پیر نہ کسی دا آ جاوے، پیر دی تانی دھرتی اتے ایسا سایہ رب نے اکٹھے نبیوں دی روحاں نو کر کے اتے عرش ملاد بنایا رب نے۔ بولے نبی سونے دی تسبیح کی کملی والے نو شاہد بنایا رب نے، تبو ستا آسمانہ تے تان کے بڑا سونا پنڈال بنایا رب نے، دیوے بان کے تاریاں دے سورج کی روشنی نہیں چمکایا رب نے، پھر سدرا اتے اسٹیج بنایا، جبرائیل نقیب بنایا رب نے، جبرائیل تلاوت بھی آپ کر لیتی، جلسہ یاد کا شروع کرایا رب نے، ابن مریم نے رات کا حکم دے کے ان کی یاد کا شان بتایا رب نے، اور نبیوں پر حضور نے کہ آپ خدا فرمایا رب نے، اور تسی جڑیاں دے اعتراض کرتے ہو جتنا سونے دا آپ جلایا رب نے، اور اس لیے انہیں کل کی کر لینا جنہیں سامنے سب کچھ بنایا رب نے، اور دے کل کی کر لینا جنہیں سامنے سب کچھ بنایا رب نے۔ ہاتھ بلند کر کے بول کہ زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا زلفاں مدنی دیا کھل جاون تے نازل ہوندے قرآن۔ آخری جملہ دے لگا سونے سید پاک دے قدمہ دے ہاتھ اور جملہ تواڈی نظر۔ میرا پتر ہے 2 سال دا، او دا نام میں رکھیا اون محمد۔ میں ایک دن گھر بیٹھا، بچہ میرے موڈیاں تے سوار، انہیں میرے بال پھڑنے، میرے بال پھڑے تے میری اکھاں چوں اتھرو آ گئے، میری سوچ 1400 سال پیچھے چلی گئی۔ میں کیا سوار زہرا دا بابا ہے، جیڑا بندہ پہنچے گا بولے گا سواری زہرا دا بابا ہے، تے کندھیاں تے سوار میرا حسین ہے۔ میرے نبی آئی باہر نکلے تے جناب عمر فاروق تک کے رہ گئے، دیکھ کے رہ گئے، کہتے ماشاءاللہ بابا سواری تو صدقے گئیے۔ کہ میرے محبوب نے فرمایا عمر اللہ دے لمبی
ਮੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸੋ, ਅਸਾਂ ਕਿਤੇ ਕੋ ਫੌਤ ਕੀਤੇ ਹੋਏ ਕਿੱਡੇ ਯਾਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੜੇ ਬੈਠੇ ਹੋ, ਆਪਣੀ ਪੂਰੀ ਜਿੰਦ ਜਵਾਨੀ 'ਚ ਬੈਠੇ ਹੋ। ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਲੈ ਜਵਾਨੀਆਂ ਸਦਾ ਬਾਦ ਰੱਖੇ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਹੈ ਕਿ ਮੇਰੀ ਇੱਜ਼ਤ, ਮੇਰਾ ਬਾਜ਼ੂ, ਮੇਰੀ ਜਾਨ, ਮੇਰਾ ਮਾਲ ਮੈਨੂੰ ਨਬੀ ਦੇ ਪਾਕ ਦੇ ਸਦਕੇ ਮਿਲਿਆ, ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੇਗਾ। ਕੈਮਰਾਮੈਨ ਭਾਈ ਜ਼ਰਾ ਉਹਦਾ ਹੱਥ ਕੈਚ करना है, जेड़ा हाथ ऊंचा हो जाए ਉਹਦੇ ਪੱਖ ऊंचे हो जाए, हाथ बुलंद करके बोल जुल्फा मदनी दिया बाबा कुल क्योंकि रिस्क देते हैं, माल देते हैं, हसरत दिल निकाल देते हैं। मैं भला किसी से क्यों मांगू, मुझको तो सैयदा ज़हरा के लाल देते हैं। जुल्फा ते सोना इमामा, इना जुल्फा ते सोना इमामा, इना जुल्फा ते सोना इमामा, सवा लख नबी करम सलामा के जुल्फा मदनी दिया। अल्लाह के जुल्फा मैं अपने मुकद्दर दा खूबसूरत सना खान आपकी समाता के हवाले शहर सांगला हिंदवाई मेहमान इज्जत मान जनाब गुलजार अहमद भट्टी साहब आप तशरीफ ले होते हैं और करीम आका दी बारगाह से नजराना यकीन पेश करते हैं। नारे तकबीर। मैं कहना जिंज मैं आया कि तुहाडे जो कोई आया हो तो बोले भी ना तो मैं पूरा टेल लाउन दिया। नारे तकबीर। बसते रहो। नारे तकबीर, नारे रिसालत। अल्लाह तुहाडियां जवानियां सलामत रखे। नारे रिसालत। तुहाडे ताज नूं सलाम है। नारे रिसालत। बस भट्टी साहब हाथ बुलंद करके नारे रिसालत।